على وحسن المسموم على حسين المظلوم المقتول بأرض كربلا دكيا تلوتيا بھیڑی دبھرا او جنا مسور لیا والا دی ویر راتی کیوں ٹردا اے وے صدکے چھوا کوئی ساوکر چھوڑے وچن علی دی ابھیاں مجالس سیدا دی ادی راتی کیوں ٹردا اے
آخری وسن دی موسمی اکبر جمالی آدھی بچڑے کسے را پاویا میدہ تھوڑے دیا دا مہمان نو کرے سے مجھا آگے سے حوصلے نال بڑے تحمل نال حکمین کرن ممبر حسین تے کھڑا مہارا لوین کرن اٹھاوی رجب ڈھلی ہوئی دیگے بھرا ددا من لپی کھڑی رو دی کھڑی آ دی کھڑی حسین بین مر ولی ایک ٹرن دا ویلا ہے میری مجبوری میرے نانے دا دین نہیں بچتا آؤ شاہ جی آؤ مولا دے مدا خانو مدا خانا دے آؤ نال مجلسہ خراب نہیں ہونی سیدے وارث مچام آؤ کھ ٹری آئی دی داری مدینے چ ٹری نہیں ٹوری گئی امتمی ازدارو بھرا دادا من لپی کھڑی آدھی کھڑی حسین بین مرولی ایک ٹرن دا ویلا ہے سیادہ دے اممہ دی جائی میری مجبوری ہے میرے نالے دا دیل نہیں بچ دا میرے نالے دا دیل بیمار ہے جڑا بیماری دا رام ہے بھرا دا سامنے والی ہے بھرا دی سونی داری دے بوزر دا آدھی حسین جے دین بیماری وقت بیا کجلی نجلی او زینب پور کا پاتی کھڑی آئی وے ماں تم سونے لگ دا یا مجھا آگے سے آدھی کھڑی ودی گزرے سا لگ نب ایسی تو نہ رو آدھی مجھے کچھ ہی نہ علماء آدھل بیمار نہ آئی تے مظلوم دی دی رکھی آوے او بیمار تا چھئیے یوں وے لے جڑا لکھڑے لبھی لبھیرا او جڑے بھینی دے بھیرا بیٹھے ہو صدر پڑھا او میں صدا کون جا جے کٹر دے اٹھ تو تے گدا چلو حکمت ہور ہی پڑھنا تھاری محبت کو دیکھ جڑے بھینی دے بھرا بیٹھے ہو یا دھیاں دے پیو بیٹھے بزرگاں دا لکھا ہویا بند خون دی قلم دا لکھا ہویا بند بزرگ پڑھدے ہن کوئی کم سن دھی بن ماں پیو دے وہ تے نہیں رہ سکدی اک لالا او حیران میں کیویں اجڑی نے جٹھا پیو دا پل دروازہ نوکر حسین
طلب كبير علي اكبر داوا اكي سوت دا سي كلارا او تسا تور مننا اي ماي مار مننا اي مدى چاسي خا نجلارا بلا آن اب آدرہ میں دیر پڑ گئی ہیں سيدا ترايا 4 من دينا في بكايا 28 رجب چھوٹی جڑی گٹھڑی چاہی ودی ہر بوہے تے رک دی ودی آدی ودی بی بیاں میں ڈاڈھی بیمار مدى بابي كوان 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 بادشاہ جو ہویا منے نہ منے اون دی مرضی مت پیو دے کولا کھڑی آدی بابا سنے ہم سچ راگ پہ ویندے ہو سید دے ہاں مدى بچڑا ایمیں نکے نکے ہاتھ بچ آدی بابا نیسے سید چپ کیچی آدی بابا سمجھی کھنی نال نیوینے میں مگر میں رس پئی بابا منت لوائے تو سٹر ونجنا ہے میں مر ونجنا بابا چار سجن مڈی کبر تنا وائے او میں سج کے چھیما اللہ واسے یار امیر نہ منے میں غریب دی تیاری کھڑا پڑو بابا چار سجن مدی کبر تنا ہو مدی دی پہلا کون ناوی پہلے پہلے آکاز مدہ چاچا غازی مدی کبر تنا ہو درجات بلندو میں میرے داد مرحوم دے او پڑھ دے انہیں یارہ قدمہ تو جناب ام البنین ود کے پیران تے ہاتھ لا کے دے بی بی اساں تو تھوڑے نوکا رہے ہیں مدی دی دو جا کون ناو مدی ماں ناو تریجا کون ناوی مدی وندے دا ویر اکبر ناو درجات بلندو میں داد مرحوم دے اوپر دے اولین پر ددا او ریڈیاں این ویڑے چورنا اپنے سال دا پور کپا ویلا چھوٹی جیڑی چادر سال ترکی ہے چور پئی ہے سید دے مدی دھی چوتے سجر دا نالی وی ڈسایا بابے دے پادے دی ٹیل لکے لکے آج بل کے دی بابا دے رنجا ان کیوں نہ آدھا میرا آخری سلام ہوئی اور میں تمیوں ختم اوکھے تے بھاوے سوکھے دین آگ ردہ کیتے غریب تو چپ کر گئے سوکھا کیتے سے اوکھا کیتے سے بزرگہ دے اوکھا کیتے سے او حلکے تے ماتمیوں ماتم دی دعوت پیا دینا جنہاں ویلے دے عاشق لوگ او اک ویل تھوڑیاں جھولیاں تک پہنچے نا ختم ہو گئی میری مجلس او اس علاقے والے او دین الوداع کر کے نانے محمد دی قبر تے آئے غریب نانے دی قبر تے کھاول نہیں سگا نانے دی مراد تے جھڑ پیا دنا نا قبر تو بارا مجاور ٹریا وے گئی آئے میرا اللہ لبی کمر تیں بارے آدھے میرے لال کن پیا ویلے ہر راج نے غریب ترو کے دے نانا وقتا لو پوچھا دیکھے وینا میں کر بھلا نانا آئے وقتا لو پوچھا دیکھے وینا ماتم کرو نانا آئے بچے سادی Yeah.
ممبر دی قسم اے وینو کرے نا ہر بندہ ماتم کرے سی ہر راج نے نبی آدم دلال تو جو ٹرا ویلے مری قبر تے دیوا کال ملے سی ہر راج نے غریب آدل نانا گھبرا نہیں